حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مدینہ پاک دا بازار ہے حضرت علی پاک بھی نال دوسرے ساتھی بھی نال حضرات مدینہ پاک دے بازار چلے جا رہے ہیں حسنین کریمین بازار کھیڑ دے نظر آ گئے حضرت ابو بکر پاک بولے فرمایا لوگو رب کعبہ دی قسم ہے مینوں اپنے پتراں نالوں نبی دے پتر زیادہ پیارے لگدے مینوں اپنے پتراں نالوں نبی دے پتر زیادہ پیارے لگدے علی پاک وی نال علی پاک نہیں بولے پتر تے میرے نے تساں نبی دے کیوں آکھیا ابو بکر پاک نے چکیا چک کے سینے نہ لایا نالے پیار کردے نے نالے روندے نے علی پاک بولے اے پیار دا کیسا انداز نالے پیار کردے ہو نالے روندے ہو ابو بکر بولے علی اے نال پیار کیوں نہ کراں انہاں دیاں شکلاں میرے آقا نال ملدیاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انہاں نال محبت کیوں نہ کراں انہاں دیاں شکلاں میرے مصطفیٰ نال ملدیاں میں گل کٹ کے ایک گل کرنا چاہنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کول امارت خلافت حکم انہاں دا چلے عمارت انہاں کول خلافت انہاں کول ہر شے انہاں دی لیکن مجبوری کی ہے اپنے پتراں نالوں نبی دے پتراں نوں اعلیٰ سمجھدے آج تے جدا حکم چلدا ہوئے کسے نوں سمجھدے ککھ نہیں ہیں حضرت ابو بکر صدیق پاک نو کی مجبوری ہے کہ علی دے پتراں نوں آکھن میرے پتراں نالوں زیادہ فقیت رکھ دین میری قرابت نالوں نبی دی قرابت اعلی ہے کی مجبوری ہے حضرات حضرت ابو بکر پاک کو پوچھیا حضرت ابو بکر پاک نے کوئی جملہ آکھیا ہے اوئے لوگو ایویں گلی گلی تے بدار بدار ساڈے بارے چ بکواس نہ کریا کرو ساڈا کیتا سن لو اسی تے دسدے پھرنے ہاں عظمت آل نبی بولنا جانا لوگو عظمت آل نبی بولنا جانا لوگو لوگو عظمت آلِ نبی بولنا جانا حضرات دی وقار توجہ کرو ساڈے کول چنڈے کوئی نہیں رب کائنات نے بازو دتے ہوئے جدوں اس محفل پاک دا ذکر قیامت والے دن اوتھے کیتا جانا انہاں کنے مولا انہاں کول چنڈے تے کوئی نہیں سن سانوں لہرا کے چنڈے بنا کے تیرے نبی دی آل دا ذکر کردے رہن گوائیاں پی گئیاں بیڑے پار ہو جانے ہن بازو کھڑے کر کے لہرا کے گواہ بنا کے مل کے پڑھو عظمت آلِ نبی بولنا جانا لوگو عظمت آلِ نبی بولنا جانا اجے بھی کچھ بندے ہونے جڑے پاواں کھڑیاں نہیں کر دے ساڈی مووی تے بندی نہیں پاواں کھڑیاں کیوں کریے خیال نہ کرو اے مووی نہیں بندی تے نہ بنے پر دعا کریا کرو انشاءاللہ او تے جا جائیے جڑی ہر ویلے اوتے پئی بندی اے عظمت آلِ نبی بولنا جانا لوگو عظمت آلِ نبی بولنا جانا تساں مل کے پڑھنے عظمت آلِ نبی بولنا جانا لوگو عظمت آلِ نبی لوگو عظمت آلِ نبی بولنا جانا لوگو عظمت مولا جڑے پاواں کھڑیاں کر کے اج نبی پاک دی آل دا ذکر پہ کر دینے کر جان اکھ لگ جائے نبی پاک دا دیدار ہو جا عظمت آلِ نبی بولنا جانا لوگو عظمت عظمت آلِ نبی بولنا جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نیا نا لوگو دیکھنا غیر کی باتوں میں نیا گو
समझ पा दियो देखना गैर की बातों में नया ना लोगो देखना गैर की बातों में नया जब फरिश्ता है अजल सुन्नी का तारुफ पूछे ये गदाए दरे जहरा है बताना लोगो ये गदाए जब फरिश्ता है अजल सुन्नी का तारुफ पूछे ये गदाए दरे जहरा है बताना लोगो ये गदाए दरे जहरा है बताना लोगो वनिसा अना सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह वनिसा अना सुभान अल्लाह मैं अपनियां औरतां लेके आ जाना तुसी अपनियां औरतां लेके आ जाओ।